پیغام بھیجیا گیا. حضرت صاحب دائے ماں نو سمجھایا ماں میں نبی پاک دا کلمہ نہیں چھڑ سکدا. ماں اپنی گل تے کھڑی ہے, ماں اپنی گل تو نہیں ہٹ دی. ماں کہندی ہے کلمہ چھڑ دے نبی پاک دا. دوسرا دن گزریا, تیسرا دن آ گیا, لوگ گلاں کرن لگ پے اے سعد دی وجہ تو دی ماں موت دے منہ وچ جاندی پئی ہے, ایدی ماں دی خلاقت ہو جائے گی. اے کنج دا بیٹا ہے, کنج دا بیٹا ہے جڑا ماں نال اینا پیار, ماں نال اینی محبت بھی نہیں کردا کہ ماں دی زندگی بچا لوے. اللہ اکبر اللہ. حضرت سعد پریشان ہو کے نبی پاک کو لا گئے نے. آگے کہندے نے محبوبہ میں کی کراں, لوگ مینوں بڑیاں گلاں کری جاندے نے. اللہ اکبر اللہ. خضرا تیزی وقار ماں دا جڑا پیار اولاد نال انوکھا ہی ہویا کر دے. ماں دیاں محبتاں انوکھیاں ہویا کر دیاں نے. اگر ماں دا پیار پوچھنا چاہنا ہے, ماں دی محبت پوچھنی چاہنا ہے, ماں دی ممتا دا پیار دا اندازہ لگانا چاہنا ہے, جا پوچھو دے کونو جدی ماں دنیا تو چلی گئی ہے, جدی ماں دنیا تو چلی گئی ہے. اللہ اکبر اللہ. اللہ دی قسم ماما جدو مار جاندیاں نے اونج دی محبت دوبارہ نہیں لبیا کر دی. ماں جدو دنیا تو چلی جاندی ہے, ماں دا پیار کوئی دنیا اندر جدی خستی نہیں جڑی دے سکتی ہووے. اللہ اکبر اللہ. خطرہ تیزی وقار میں اپنی گل دسنا, اپنی گل دسنا تیرے سامنے. میری والدہ جدو خیال سی ماں زندہ سی, اللہ دی قسم گھر اندر جانا تے جان تو پہلے بستر بھی تیار ہونا, کھانا بھی تیار ہونا. مینوں یاد ایک دن میں سکول تو واپس آ رہا سا, اینا جناب موسم خراب ہویا, اینا موسم خراب ہویا, بارش پہن لگ پئی تے بالاں دے پھر بالاں دا ذہن ہوندا ہے. میں جناب سائیکل تے آ رہا تے کتاباں میں شاپر چ پا لیا, بیگ شاپر چ پا لیا, انج بارش دے وچ ہی چلدا آ رہا. میں بھج گیا, سردی سی بہت زیادہ. میں جدو گھر پہنچیا نا, میرے جان تو پہلے پانی جناب دودھ گرم ہے, انڈا گرم ہے, اور میری والدہ دروازے تے کھڑی ہے, میرا انتظار کر رہی ہے میرا بیٹا کدوں آندا ہے. میں جلدی اپنے بیٹے نو اندر سردی تو بچا لواں. ماں کہندی بیٹا سائیکل اسے جگہ تے چھڑ دے, جلدی جلدی اندر آ جا, سائیکل اسی اندر خود کر لینے ہاں. اللہ اکبر اللہ. اے ماں دا پیار ہے, اے ماں دی محبت ہے. اللہ دی قسم ماں جدو دنیا تو چلی جائے دوبارہ اے بہارا نہیں لبدیاں, دوبارہ اے رحمتاں اللہ دی قسم خوش جان تھے نہیں لبدیاں. اللہ اللہ اللہ. او ماں ایک ایسی ہے عظیم خستی, لگے ماں بعد اپنی بگانی بستی. او لب جاوے ماں جتھوں ایسا کوئی بدار نہیں, او لب جاوے, او لب جاوے ماں جتھوں ایسا کوئی بدار نہیں. او باب ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں, او باب ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں.